بسم اللہ الرحمن الرحیم۔ اس دھرتی مینوں جنم دتا، اس آلھنے وچ ہنج کھولی اے۔ میں پتر پنجاب دا ہاں، پنجابی میری بولی اے۔ جی ناظرین، تسی ویکھ رہے ہو رنگ پنجاب دے تے اج میں موجود ہاں، ضلع گجرات دا پنڈ ہے مچھیانہ۔ مچھیانہ دی اک مشہور شخصیت جیہڑے کہ اس ٹائم ساڈے پاکستان تے کی دنیا بھر تے جنہاں دا اک ناں ہے، چوہدری محسن گجر مچھیانہ صاحب میرے نال موجود نیں۔ اج انہاں نے اپنے پنڈ دے وچ اک بہت ہی اچھا خوبصورت سپورٹس میلہ سجایا ہے۔ اس حوالے نال میں اج ایتھے انہاں دی طرفوں انوائٹ وی ہاں، میرے بھائی وی نیں تے انہاں نال گل بات کرنے آں کہ انہاں دے ذہن وچ ایہہ خیال کس طرح آیا کہ اس طرح دے جیہڑے ایونٹ نیں اوہ پنڈ لیول تے ہونے چاہیدے نیں۔ تے السلام علیکم بھائی جان۔ جی وعلیکم السلام۔ سب توں پہلاں تے جناب رنگ پنجاب دے جناب تہاڈا بہت شکریہ کہ تسی تشریف لے کے آئے، ساڈے مہمان وی ہو تے ساڈے سمجھو انتظامیہ وی ہو، میزبان وی ہو، تے جناب دا شکریہ۔ پہلاں تے میں شکریہ ادا کراں دا۔ دوسرا تساں آکھیا ایہہ ساڈے پاس نا پہلاں کبڈی دی شوق سی صرف، میں اپنی کبڈی کروانی میچ شیچ، لیکن جس ٹائم ویکھیا نا جی ایہہ نیزہ بازی دا شوق بچیاں دے وچ، اس طرح دے کھیلاں دے شوق، تے میرا دل کیتا ایہہ وی پروگرام، پہلی واری ساڈے اج نا مچھیانے چ ایہہ پروگرام ہو رہیا، لیکن بڑا اچھا لگ رہیا اور کوشش کراں گے انشاءاللہ اک دن صرف اس پروگرام نوں دتا جائے، جس طرح بچیاں دا شوق ہے اور بڑا دل خوش ہویا ہے۔ ساڈی کوشش ایہہ ہی ہے کہ اسی جیہڑا نا ایہہ مطلب ہے کہ نوجوان جیہڑا نا نشے تماشے توں تے ایہہ فحاشی توں دور ہو کے اپنا کھیلاں وچ آؤن اور اپنی صحت دا خیال رکھن جی۔ ہور کوئی ایسا پیغام ہووے تہاڈا دوسرے ساڈے جیہڑے ضلع گجرات دے بچے نیں، خاص کر ساڈے جیہڑے پنجاب دے بچے نیں، انہاں واسطے کہ انہاں نوں پنڈاں دے وچ جیہڑے صاحب حیثیت لوک نیں یا جیہڑے پنڈاں دے سرکردہ لوک نیں، بچیاں نوں ایکٹیویٹی وچ جیہڑا ہے کہ اوہ مصروف کرن واسطے انہاں نوں کی کرنا چاہیدا، جیہڑے پنڈاں دے صاحب حیثیت لوک نیں؟ جی، پہلاں تے میں ایہہ اپنا نا انتظامیہ دا اور اس توں بعد سپورٹر دا، سپانسر دا شکریہ ادا کراں دا۔ میں آکھاں میں کلا واں ایڈا وڈا میلہ لواں یا نہیں، مختلف گیماں نیں، رسہ کشی ہے، کبڈی ہے، پتھر دا مقابلہ ہووے گا تہاڈے سامنے انشاءاللہ۔ ملک پاکستان دے اچھے پلیئر منگوائے نیں، میں کلیاں نہیں، ایہہ میرے نال سپانسر نیں۔ میں اگلے وی دوسرے وی جیہڑے مثال ویکھ رہے نیں، تہاڈی وساطت نال ایہہ دساں دا کہ جیہڑے بندے نوں اللہ دی خیر ہے یا جیہڑے سرکردہ نیں، انہاں نوں بچیاں نوں اس پاسے لانا چاہیدا ہے۔ جیہڑا بندے نال وی مثال ہے کوئی سپانسر کردا ہے، اوہنوں اس اچھے کم تے لانا چاہیدا ہے، نا سوائے کہ کتیاں دی دوڑ تے جناب یہ وہ۔ ایہہ نوجوان اپنے بچیاں نوں اس پاسے لاؤ۔ ایہہ بچیاں چ جنا کو شوق پیدا ہونا، مینوں پتہ ہے ایہناں نے روزانہ آکھنا کہ سانوں اوہ پروگرام۔